ان اللہ کان بما تعملون خبیرا۔ واجب التکریم حضرات، ہر وہ بندہ جہدے سینے چ اللہ تعالیٰ نے ایمان دی کورائی رکھی ہے، وہ اس گل نوں سوچ کے تے ویکھ کے کہ اسلام کنی بلندی تے پہنچا کہ کنی پستی چ گر گیا، پوری دنیا دے اندر غالب ہویا، چھا گیا، اور ہن بالکل دفاع تے مجبور، اپنی جان چھڑاوندا پھردا کہ کتے مسلمان بچ جان۔ جڑے پڑھے لکھے بچے وہ جان دے ہندوستان پاکستان دے اندر بڑے اچھے آدمی ہوئے، مولانا الطاف حسین علی رحمۃ اللہ علیہ، انہوں نے اسلام دی اس مظلومیت تے کتاب لکھی مسدس علی کہہ دیں اصل نام مد و جزر اسلام ہے، کہ اسلام چڑھیا کہ مد ہوں، سمندر جدو چڑھا ہوں اس طرح پانی کناریاں تو بھی ٹا آ جانا، مد دیوار باٹا، تے جدر ہوں پھر تھلے اتر جانا، تو مسنوی دا نام رکھیا دا مسدس دا مد و جزر اسلام، کہ اسلام چڑھیا کیویں تے تھلے نوں کیویں ڈگیا۔ وہ جو رسول کریم علیہ السلام دے آن تو پہلے جو حالت سی وہ بھی بیان کیتا، بہت پڑھنے والی کتاب ہے مد و جزر اسلام، اور اللہ دے رسول نے آگے کتنا پھر دین سکھایا اور دنیا ساری بدل گئی، تے مڑ کے مسلمان تھلے نوں ڈگ گئے۔ وہ یہ سمجھو مسدس تو میں تمہیں 3 شعر سناؤنا تاکہ کچھ اندازہ ہو۔ کرن والے لوگ جڑے ہیں صرف یہ نہیں تسمیاں کمائی، جنہوں نے دین دا غم لگا بھی یہ دین دنیا تے حکومت کرنا آیا، کافرانوں یہ نہیں رعایت دیندا سی تسی ساڈے زیر سایہ رہ لو، حکومت نہیں سی کرن دیندا، وہاں بے بس ہو گیا۔ پستی کا کوئی حد سے گزرنا دیکھے، اسلام کا گر کرنا ابھرنا دیکھے، مانے نہ کوئی مد ہے ہر جزر کے بعد، دریا کا ہمارے جو اترنا دیکھے۔ سمندر تو چار چڑھاؤں دے پر ساڈا جدوں دا لتھا ہے نہیں مڑ کے چڑھے، مانے نہ کوئی مد ہے ہر جزر کے بعد، دریا کا ہمارے جو اترنا دیکھے۔ تو اس بربادی کا کون باعث بنے؟ 2 طبقے، اے جنی پبلک نا یہ سارا بھیڈاں دا جڑا جنہوں جدھر مرضی کوئی ہک کے لے جائے، چرواہے خراب ہو گئے۔ چرواہے 2 جنہوں دے بارے حضرت عبداللہ ابن مبارک رحمۃ اللہ نے فرمایا، حل افسد الدین الا الملوک و احبار و صوام و رہبان، دین کنہاں نے تباہ کیتا؟ 2 دے ہاتھی باغ ڈور سی، ایک دنیاوی اقتدار دے مالک سی، حکومت سی انہوں دے کول، بادشاہ بدل گئے، بگڑ گئے، انہاں پھر اپنے نال رعایا نوں بگاڑ لیا، وہ خود شراباں پین لگ پے، نمازاں چھڈ دتیاں، بدکاریاں کر لیاں، محل اسار لائے، پبلک بھی ادھر۔ اور دوسرا گروہ مولوی برے اور درویش، 2 جڑے انہوں نے مل کے جسم دا پٹھا بٹھا دیا۔ اور ہن بھی جڑا ہر بندہ پوچھدا اسلام دوبارہ کداں زندہ ہو گئے، نشت ثانیہ کیوں احیا، تو اس سلسلے تسی سن لو بھی اسلام نہیں نہ آوندا تے انہاں دوواں دی وجہ نہیں آਉਂدا، نہ حکمراناں نوں اسلام جڑا موافق ہے انہوں نے ہضم نہیں ہوندا کہ شراباں چھٹن گیاں، عورتاں سوہنیاں سوہنیاں چھٹن گیاں، کرپشناں ختم ہون گیاں، اسی فقیر درویش بن کے حکومت کران گے، تے نہ اے مولوی جڑے انہاں نوں اسلام ہے۔ حکمراناں تو ود کے دین دے دشمن جنہاں نوں قزاق اور ڈاکو کہنا چاہیے ہے دینی لوگ۔ اے میں صاف کہنا کہ جڑا تسی پولیس فوج سارے دے مگر پیریں جو کچھ بھی نہیں، وہ سارا پھاڑیا نتیجہ صرف مولوی حضرات دا، انہاں دی برکت ہے بھی اتوں تک اسلام جڑا نا تباہ ہو گیا، اور یہ کدی نہیں آن دین گے۔ جنہ چر طبقہ آئے گا نا انہاں نے حکمراناں دی پشت پناہی کرنی، اندر انہاں نال ملے رہنا، نیک لوگوں نوں پھانسیاں چڑھاؤ گے، انہاں نوں جیلاں بند کرن گے، اسلام نہیں آن دینا۔ کانفرنساں کرن گے، سیمینار کرن گے، مذہب دے نام تے عید میلاد النبی مناؤنا، کھان پین دا دھندا سارا چلتا رہے گا، اصل اسلام نہیں آؤ گا۔ یہ تو کتاب جڑی تسی ادوں بھی اتوں تھوڑا جہا سنیا سی، میں پال کے تھکا ہاں، مینوں لبھیا نہیں اسلام کی، میں وہ 2 بند سنا کے پھر اپنے حوالے دینے شروع کرنے۔ نظام مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے ویری، جو منکر رب دے نام دا ہے، جو باغی شاہ انعام دا ہے، اللہ دے رسول دا در چھڈیا جس اسلام دا ہے، جو حامی کفر کمام دا ہے، جو کھاندا رزق حرام دا ہے، او ویری اس نظام دا ہے۔ ایک طبقہ تے ہے دنیا دار حکمران، دوجے نوں کافر کہندا ہے، خود جنتی بن بیندا ہے، ہر ایک دے نال جو کھیندا ہے، بن لڑیاں ساہ نہ لیندا ہے، او بھوت نہ کسے مقام دا ہے، او ویری اس نظام دا ہے۔
کافر کہنے والے ملا جڑے اے اسلام دے ویری بدترین مخلوق ہے آسمان دی چھت تھلے کلمہ گواں دے ویر پے فتوے دے جاندے نہیں وہ مسجد نہیں وہ کافراں دا اڈا ہے یہ لوگ مسلمان نہیں انہاں نماز نہ پڑھو دوجی جگہ بھی یہ بہت لمبی نظم ہے میں وچوں وچوں پڑھدا اگلا پھر اسے گل تے اسلام کیوں نہیں آمدا وہ تے بند لکھیا شیعہ سنی وہابی اتے حنفی دے جھگڑے انہاں جھگڑیاں نے لکھاں آدمی نے رگڑے نکی نکی گل تو فساد پیندے تگڑے جھگڑے دی اگ تائیں کوئی نہیں بجھاوندا اسے گلوں اتنے اسلام نہیں آمدا روندے رہو تو دعا منگ رہے اسلام آوے نہیں آؤندے انہاں دا کھان پینے دے چیز لوگ لڑتے رہن مناظرے ہوندے رہن ایک دوجے دے کتاباں لکھن کافر مومن کہن ایک دوجے نوں اس پاروں اقبال رحمۃ اللہ علیہ نے فرمایا دین حق از کافری رسوا ترس اللہ دا سچا دین کفر نالوں بھی ذلیل ہو گیا کفر دی اج کوئی عزت ہے وہ سپریم بنے ہیں اپنی گل مناؤندے ساری دنیا نوں کافر مسلمان دا کوئی حال دین حق از کافری رسوا ترس زاں کے ملا مومن کافر گرس کیونکہ ملا جڑا آپ مومن بنیا باقیاں نوں کافر کیا اے خطبہ جڑا ہے عنوان ہی سمجھو اور میری یہ اپیل ہے تواڈے اگے جڑے میرے کو آندے خدا دا نام منو کلمہ پڑھن والے نوں کافر کہن تو ہٹ بالکل انہوں سمجھو تواڈا بھرا ہے تواڈے نبی دی امت ہے وہ دا منہ کعبے شریف نوں یہ مسئلے مسائل جڑے انہاں نوں مٹی چ دفن کرو جنہ چرے کم نہ تسی کیتا اسلام خواب ہی رہنا ہے جی اسی طرح ہی لڑتے رہے بے وہ سنی نہیں مسلمان تے شیعہ نہیں مسلمان تے وہابی نہیں مسلمان پھر اسلام جڑا وہ جنازہ پڑھ چھڈو پھر یہ امید رکھنی بھی اسلام کدی آؤگا سوال ہی نہیں پیدا ہوتا اسلام لی پہلی گل ہے جڑی آیت میں سورہ النساء دی پڑھی وہ اللہ پاک نے مسلمانوں دی فوج گئی بکریاں چراؤن دیا سے ایک بدو انہیں انہوں نے السلام علیکم آخیا انہوں نے آخیا نہیں السلام علیکم میں جان بچاؤ جاتا کافر ہے مار دیتا بکریاں کھولیاں قرآن اترے قرآن نے آخیا جڑا تمہیں السلام علیکم آندا تسی کیوں انہوں کافر سمجھ کیوں ماریا وہ السلام علیکم تہاڈی کافی نہیں سی توبہ کرو اللہ تعالیٰ تہاڈی حرکت نوں ویکھ لیا تو یہ بالکل ایت اتاری ولا تقولوا لمن القى الیکم السلام لست مؤمنا انہیں السلام علیکم آخیا تو تسی آخیا مسلمان ہی نہیں صرف السلام علیکم وہ جنہاں دیاں مسجداں بنیاں اذاناں دے رہا نمازاں پڑھ رہا صرف تیرے نال کوئی گل سمجھنے فرق تھوڑا بہت ہے نا تو انہوں نے مسلمان نہیں منتا اور یہ تو فائدہ صرف کافراں نوں پہنچا رہا انہاں دی بغیر تنخواہ تو ڈیوٹی دے رہا کافراں نوں کرن دی کچھ بھی نہیں لوڑ تو ہی کافی بم بربا دے دوسریاں دی مسجداں نمازیاں نوں مروا دے تیری مہربانی ہے کہنا تو گل کر کے جس طرح عبداللہ شاکر مرحوم نے کیا نکی